جدوں اس جان فانی تو انتقال کر گیا اللہ دی رحمتاں دی گل بھی کرنا کیونکہ رمضان دے مہینے دیاں بابرکت گھڑیاں نے اللہ دی رحمتاں دی بارشاں نے اسی بھی رب ذوالجلال دی رحمت حقدار امیدوار بڑی اس بے نیاز دی بارگاہ دے اندر جھولی پھیلا کے رکھ کرنے اے مالک کائنات اسی تیرے کرم دا شکریہ نہیں ادا کر سکتے اسی تیری نعمتاں دا شکریہ نہیں ادا کر سکتے آؤ میری سرکار دے غلاموں بنی اسرائیل دے اندر ایک بندہ جدوں مر گیا انتقال کر گیا بنی اسرائیل دے لوگاں نے اٹھایا بندہ 100 سال دا نافرمان سی پیراں دے اندر انہاں نے رسیاں پا کے گھسیٹیا جا کے گندگی دے ڈھیر تے سٹیا اللہ خالق کائنات دی بارگاہ چوں آواز آئی اے موسیٰ علیہ السلام میرا ایک یار میرا بیلی میرا سجن میرا دوست مر گیا تیری قوم نے جا کے گندگی دے ڈھیر تے سٹیا نے اے موسیٰ علیہ السلام جلدی کرو جاؤ تے او دی میت اٹھاؤ انہوں غسل کفن دین تو بعد او دا جنازہ پڑھو اور اعلان کر دیں جیڑا جیڑا خوش نصیب ایک جنازے میں شامل ہو جائے گا جنت حقدار بن موسیٰ علیہ السلام فوری طور پہ اپنے مصاحبین نو صحابہ نو اپنے حواریوں لے کے گئے اس سے بستی اس سے پنڈ دے کونے تے گندگی دے ڈھیر لاش وچ کیڑے جاری کیڑے اپنا اس لاش نو کھا رہے نے اللہ دے پیارے پیغمبر نے فوراً اٹھایا اپنے مبارک ہتھاں نال غسل کفن دینے دے بعد اعلان کیتا چار داں کے عالم دے اندر جیڑا اس خوش نصیب دا جنازہ پڑھ لوے گا اللہ نو جنت دا ٹکٹ عطا فرمائے گا جدو آپ نے اعلان کی تو لکھوں لوگ آگئے ہر بندہ حیران ہے عرض کردہ پیارے موسیٰ علیہ السلام اے بندہ اس قابل نہیں کہ تسی دا جنازہ پڑھو اپنی چادر دا کفن پہناؤ اتنے پاپی سی گناہگار سی نہ ہے قسم دا نکمہ گناہگار سی موسیٰ علیہ السلام نے فرمایا تسی نہیں جان دے ادھے مقام و مرتبے نو اللہ نے اپنا بیلی قرار دیا جدو جنازہ پڑھے آتے موسیٰ علیہ السلام نے دفن کیتا اللہ دے نبی خود قبر چ اتری ہوندی میں کتوں پکڑ کے قبر چ رکھیا اور رکھ کے جدو مٹی پا کے واپس مڑے تے سر سجدے وچ جھکا کے عرض کردے نے اے مالک کائنات گل سمجھ تو والا تارے اے بندہ جن دے متعلق ساری دنیا گواہی دے رہی بندہ نکما سی گناہگار سی نالائق سی بڑا بڑا پاپی مہا قسم دا تے تو فرمانا ہے میرا بیٹی سی میرا سجن سی میرا پیارا سی مولا کریم نے ایک مقام مرتبہ ایک کیویں نصیب ہے بولیے سبحان اللہ اللہ خالق کائنات دے دربار چ آواز آئی اے پیارے موسیٰ علیہ السلام تیری قوم بھی سچ کہندی ہے بندہ گناہگار سی اکھارے بھی سی پر زندگی دے اندر ایک وارے نے تورات کھولی تے تورات دی ورگردانی کی تیری نظراں دے سامنے میرے یار محمد دا نام آیا جدو میرے محبوب دا نام آیا اے محبت نال جھوم اٹھیا انہیں پیار دینا میرے یار دے نام نو چومیا ہے اور تو دس دے میں دی گناہگاری ول ویکھاں یا اپنے یار دی یاری ول ویکھاں مل کے بولو سبحان اللہ میرے عیبا ول نا جامی ساڈے عیبا ول نا جامی میری جھولی عملو خالی نام لیوا محبوب تیرے دار جندے موڑے کملی کالی میں ادنام تے اسفل ازلوں تے تیری ذات ازل تو سے عرب داوالی حضور دے غلاموں اپنے مقدر تناز کرو یہ بنی اسرائیل دا موسیٰ علیہ السلام دا امتی 100 سال دا نافرمان ایک کوئی محبت نہ حضور دا نام چمیں رب راضی ہو گئے سانو تے اللہ پاک نے حضور نے تصدق نہ حضور دا کلمہ عطا فرمایا قرآن عطا فرمایا ان آیات دے دریا چلائے اسی کیوں نہ رب دا شکر ادا کرے اس واسطے اپنے مقدر تناز کیتا کرو اللہ پاک نے بن منگیا حضور دا کرم حضور دی غلامی چ حضور دے غلامہ چ رب نے پیدا فرمایا سرکار دا کلمہ نصیب فرمایا کچھ نصیبی یہ ختم شریف دے حوالے تے حضور دا مختصر ذکر ہویا دعا ہے اللہ پاک ساڈے میزباناں دے ابا و اجداد دی مغفرت فرمائے انہاں دی قبراں دے اندر باغ بنائے آمین